पैगंबर दे इब्राहिम कते दा
گردن اپنے دل بر دی لرزا عرش تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی لرزا عرش تے ہو گیا تاری اور خواب دے وچ نت رب فرماوے اے اپنی محبوب شمینو خواب دے وچ نت رب فرماوے اے اپنی محبوب شمینو رب دے ناتے ہک ہک کر کے رب دے ناتے ہک ہک کر کے پیش کیتی ہر شے گھر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی اور بالآخر رب واضح کیتا اسماعیل نو ذبح کر دے واہ سبحان بالآخر رب واضح کیتا اسماعیل نو ذبح کر دے منگتا ہاں میں بس قربانی تیرے قیمت جوہر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی اور جس ویلے حضرت اسماعیل نو ذبح کرن واسطے لٹا چھوڑا تے آپ دے گلے نازک تے چھری رکھ چھوڑی وگر چھری چلتی نہ ہے تو زبان حال نال حضرت ابراہیم نے چھری نال جڑی گل کیتی ہے سبحان اللہ ابراہیم چھری تو پوچھیا کیوں نے چل دی کیوں نے کٹ دی ابراہیم چھری تو پوچھیا کیوں نے چل دی کیوں نے کٹ دی کہن لگی بس تیری مرضی نہیں مرضی رب اکبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی لرزا عرش تے ہو گیا تاری لرزا عرش تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی اور ابراہیم خلیل اللہ نو اسماعیل ذبیح اللہ نو ابراہیم خلیل اللہ نو اسماعیل ذبیح اللہ نو سند سلام رضا دی بھیجی سند سلام رضا دی بھیجی رب نے اول نمبر دی ابراہیم کٹیندا بیٹھے گردن اپنے دل بر دی السلام علیکم دعا فرماؤ اللہ تعالیٰ علیہ حاضرین اپنی بارگاہ ناز کے اندر منظور و مقبول فرمائے اللہ تعالیٰ اپنے پیارے بندے مختلف ذریعے دے نال آزمائندا ہے اور مختلف ذرائع دے نال انہاں کو امتحان دیتا ہے تے جس ویلے اللہ دے نیک بندے اس امتحان دے اندر کامیاب ہون پر رب تعالیٰ کی طرف انعام و اکرام بھی قبول ہوتے ہیں سبحان اللہ جنہاں ہستیاں دی زندگی ساری امتحان دے اندر گزری اور قرآن مجید فرقان حمید کے اندر سورہ البقرہ کے اندر اللہ رب العزت نے خود اعلان بھی فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اثر ضرور بھی ضرور ازمیشوں تو آپ بِشَيْءٍ فرمایا کئی شاید ذریعے کی ہوگی من الخوف کدھائی کا دشمن کا خوف تو
تھوڑے دلوں کے اندر سٹ کے والجو کہیں معیشت کی تنگی دے نال بھوک دے ذریعے تو اپنا آزمائش ہوئی ونقص من الاموال کہیں مالا دے اندر گھاٹے دے کے تو آپ فرمایا آزمائش ہوئی والانفس کہیں جانا دے اندر گھاٹے دے کے تو آپ فرمایا آزمائش ہوئی کہیں والثمرات فرمایا کہیں پھلاں دے اندر پیداوار دے اندر کمی کر کے گھاٹا دے کے تو آپ آزمائش ہوئی لیکن فرمایا وبشر الصابرین